ایہہ جانو جی، دھیان دے نال۔ ہن ذرا اک اکھ تہاڈی پہلے ای ڈاکٹراں نے شٹ ڈاؤن کرتی آ، تاں دوئی تہاڈی جیہڑی اوہ پرلی سائیڈ تے ای آ، میرے آلی سائیڈ تے تہانوں نظر ای نئیں آؤن ڈئی۔ ایہہ نہ ہووے کتے میرے آلی سائیڈ توں گڈی فٹ پاتھ تے چاڑھی ہووے۔ ٹینشن نہ لے، بھاویں جو مرضی ہو جے، تینوں میں کچھ نئیں ہون دیندا۔ میں دس بئی میں ٹینشن کیوں نہ لواں؟ بئی جدوں تہاڈی گڈی کتے تسیں مارنی تاں میں وی تاں وچ ای بیٹھی آں۔ میں کیہڑا تہاڈے مگر رکشے تے آؤن ڈئی آں۔ فٹے منہ کیسا منہ ویکھو، اوہناں نے تہاڈا پیک کر دتا۔ مینوں انج لگا میں اپنے خاوند دا منہ کتے پارسل کراؤن چلی آں، جڈی اوہناں نے پیکنگ کر دتی اے۔ چنگا سگوں، مٹی گھٹے توں سر بچیا رہوگا، نالے ہیلمٹ پاؤن دی وی لوڑ نئیں پؤگی۔ اتوں مینوں تے ڈاکٹراں نے ایہہ وی کہہ تا بئی 18 دن توں نہاؤنا نئیں۔ اوہ سر تاں بچیا رہوگا، پر ویکھو تاں سہی، اللہ معافی دیوے، لگدا جیویں کسے اناڑی سکھ نے غلط پگڑی بنھ لئی۔ نالے ڈاکٹر نے نہاؤن دا 18 دناں دا ای کہیا، 3 دن ای ودھ دسے۔ 15-15 دن تاں تسیں ویسے وی نئیں نہاؤندے۔ چل آہ کتے آلی زبان ذرا بند کر لا، میریاں پہلے ای سٹاں دکھن ڈئیاں نیں۔ کیہڑیاں سٹاں جی ایڈیاں کتے؟ ماڑی جنی سٹ سنی پلاسٹ لاؤن آلی سٹ لگی سی تہاڈے۔ تسیں کہہ کہہ کے، چانگراں مار مار کے پٹیاں ایداں کرا لئیاں جیویں تہاڈا جہاز کریش ہویا۔ او بھاویں ماڑی جنی سی، پر ڈونگھی پتا کنی سی سٹ میری؟ آہو، بہت ڈونگھی سیگی کتے۔ ڈاکٹر وی آپس چ صلاح کرن ڈئے سی کہ جڈی ڈونگھی سٹ آ، ایہدے تے پٹی کریے یا اتے کوئی پمپ لا دئیے۔ ایسے کتے جڈی زبان دی وجہ توں پہلے وی میرے کول گڈی وج گئی سی۔ ہائے ہائے، ویسے ای بھونکی جاؤ ہاں، ہینڈل کیوں چھڈدے آ؟ میری وجہ توں نئیں وجی گڈی جناب جی، دھیان تہاڈا اپنا کسے ہور پاسے سی۔ آہ گیئر لیور نوں ہتھ پاؤن دی بجائے میرا ہتھ پھڑ کے اگے پچھے کری جاندے سی، وجنی تے آپے ای سی۔ اوئے میرے مولا، او تینوں کوئی نئیں لین آؤندا؟ جیویں اوہ میرے پاس تم ہو آلے ڈرامے چ ہیروئن نوں اوہدا یار آ جاندا گھر لین، فٹے منہ۔ آیا تاں سیگا اک جنا اک واری لین، تسیں جان ای نئیں دتا۔ او فٹے منہ اوہدا جیہڑا تینوں لین آیا سی۔ اوہ ڈرامے آلا تے آؤندا گڈی چ، ہیں، تے تیرے آلا میرے نال گل کردا کردا باہر اپنے سائیکل ول وی جھاتی ماری جاندا سی۔ نالے اوہ ڈرامے آلا تے 50 ملین دا اوہنوں اپنا لالچ وی دیندا، تے تیرے آلا میرے واسطے 5 کلو گڑ دیسی لے آیا پنڈوں۔ دُر فٹے منہ ایہو جیہے عاشق تے۔ بھئی بندہ پچھے بئی جو توں کسے دی بڈھی نوں لین آیا تاں توں کچھ لے کے تاں آ نا۔ بہت اچھے، بہت اچھے خاوند صاحب، جیہو جی تہاڈی سوچ اے نا، تسیں آہ پٹیاں منہ توں لاہ کے نا تے کھول کے ساریاں موڈھے تے رکھ لؤ۔ میں ویسے ای گل کیتی آ، ایڈا وی میں بے غیرت نئیں گا۔